نبی نے فرمایا جڈا اونچا درب ہوندا ہے اوڈی اونچی بندے دی گل ہوندی ہے سرکار کہندے نے فرمایا کنڈک والو خوش ہو جاؤ جابر دے کار اللہ نے تاری دعوت کرا دیتی ہے حضرت جابر ہولی جی گھر گئے بیگم کہندی منہ لتھا ہی مرشد خانے گیا سا پیر خانے گیا سا تے بنیا کی کہندا میں تے 5-4 پیر بھائی آکھے پر مرشد نے تے سارے پیر بھائی توڑ لے سمجھے نہیں تسی ساڈے پیر بھائی نے صحابہ تو بولو تے صحیح نا اسی بھی اس ویڑے دے مرید ہاں وہ بھی اس ویڑے دے مرید نے ہاں میں تینوں اپنے مرشد دے ویڑے چلے چلا جلوے کملی والے محبوب دے ویڑے دی گل آوے میرا سینے ٹھنڈ پیندی منہ کھڈ پیندی ہے کیونکہ میرے پیر دا ویڑا میں کو جی میرا مرشدی سونا ایسا سونے دے کھنگ لائی وہ صدقے جاوا نہ سونے کول جنا کچھ نالی نبھائی صدقے جاواں جابر کہندے نے کرما والیے کیوں بھی پرانے مریدا گل سننے والی کتوں پہنچے نے میں ہر اپنے دوست نو جاننا جتوں جتوں آئے نے میں فیصلہ آباد 7 سال خطیب رہا مینوں پتہ میرا گل سننے والی ہے جہڑے ویلے کملی والے محبوب دا یار کہندا کرم والیے میں تے 5-4 کہا سی نبی پاک سارے ہی رہن دے کہندی ہے کرم والے گھبراؤن دی لوڑ کی لیاؤن والا جانے کھواؤن والا جانے اہی پنجاں دی اگے رکھ کے پراں منہ کر کے بہ جاندے جی سانوں تو لوڑ کوئی نہیں پریشان ہوندی اہی تے پنجاں دے کیا جدو نبی پاک آئے نا فرمایا جابر ہانڈی چولہے تے رکھنی نہیں روٹی توے تے پاؤنی نہیں ہائے ہائے سرکار تے جابر سمجھ گئے کہ کچھ گل ہے مصطفیٰ آئے آپ نے لوابے دہن پایا تیرے میرے تھوک چ وبا ہے تیرا بھی تھوک پا کے میرا بھی پا کے نبی دا لباب بھی پا کے پر تیرے تھوک چ وبا ہے میرے محمد دے لباب چ شفا ہے تیرا تھوک باہر چکیے لوکی آندے نے ایتھے بندہ 2 بار کھاؤں کھاؤں کرن ہویا جا آئے اٹھ گئے اتھے دعا ہو بندے کہہ دیں یار ہسیا نہ کرو میری ہر گل چ حکمت ہوں میں تمہیں بالکل کوئی احسان نہیں اے جنیاں اکھاں اشک باہر ہوئی ہیں میں دیرو سہن والا مولوی نہیں میرے کو درد نے میں چاہنا تمہیں تھوڑے دلوں چ درد اتارا تھوڑے دل دی دنیا بدلے زنگ اترے میں ریک مار مارا میں تھوڑے دل دی دنیا تے ریک مار مارنا میں تھوڑے نعرے دا کوئی مولوی شکین نہیں نہ میں پروٹوکول دا نہ پھلاں دا نہ تصویراں دا نہ کوئی نعرے دا مینوں صرف اکو لالچ اج میں روزے نال 4 گھنٹے تقریر کی روزے دی حالت 2 گھنٹے صبح کیتی ہے 10-11 تو لے کے 1 بجے تک پھر اس تو بعد عصر تو لے کے 5 بجے شروع ہویا 7 بجے دعا کرائی ہے روزے دی حالت میں نہ بولت نہیں نہ جانا پر میں نہ پتہ نہیں زندگی دے کیڑے موڑ تے شام ہو جانی ہے ویڈیو پتہ نہیں ہے نشاط آباد بھی لمنا کہ نہیں گاٹالا بھی لمنا کہ نہیں ہے سمجھ کے تقریر کرنا نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیارے امنو موڑ دیجے اتھوں کلے ہو گئے جوڑے نے کئیاں دی ماں تیجے روزے فوت ہو گئی وہ تقریر پیا سنے تے مینوں فون کرے اتا مولوی جی تسی جدوں اے لفظ تقریر چ کیا اج کئیاں نے پچھلے سال ماں تے آدیاں سہریاں کھادیاں اج روزے آ گئے پر ماں خبراں چ اتا مولوی جی میرے کلیجے نوں لوگ پی گیا تہاڈی تقریر سن کے ویڈیو موت کدوں ویکھدی اس ماں نوں پتراں چ عید کر لین دیواں نہیں موت کسے نوں اے تقریر دا نچوڑے نہیں موت کسے نوں چھوڑ دیجے چھوڑ چھوڑ کے کلیاں توڑ دیجے مکھ پہ
پیارے آولو موڑ دیجے اتھو کلے ہو گئے جوڑے نے کئیاں متی پتر توڑے نے کئیاں ماپیاں پائیں بچھوڑے نے کر یاد قبر دیاں اج مینوں دس جوان پتر دنیا تو جان ماپے زندے قبری پہنچ جاندے آندے پتراں واریاں میریاں سیملی تو جانا ہے تے باپ دا کپن کو تے لے جانا ہے اج 27 روزے گزر گئے کئی بد نصیب مائی باپ دی قبر تے ایک دن بھی نہیں گئے 27 روزے گزر گئے مائی باپ دی قبر تے ایک دن بھی نہیں گئے کئیاں متی پتر توڑے نے کئیاں ماپیاں پائیں بچھوڑے نے کر یاد قبر دیاں کندانوں اسید پڑھن جائیے میں قسمیں پہلوں اپنے بھاوے دی قبر تے جاؤں پھر گھر جانا ہے وہ بھی قسمت والے پتر نے جڑے عید اپنے بھاوے دے نال پڑھ کے گلے لگ جاندے کئیاں متی پتر توڑے نے کئیاں ماپیاں پائے بچھوڑے نے کر یاد قبر دیاں کندانوں رکھ یاد کفن دیاں بندانوں چھڈ جانا ہی زن فرزندانوں فانی جن دن جگ تے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کنیا چھڈ کے ٹر گئی کیوں رس گئی میری ماں مینوں دس جاندی کوئی تھاں تینوں لب لیندا میں ماں ہو بن ماں دے کنے درد وڈاونا کنڈا کھڑ کے کنے لاؤنا ہے جات جاتا ہے میرا لا پانا تر جاؤں ایک بار ماں کھوندیاں نہیں ایک دن مدنی ماں دا چھوڑا پینا آپ ڈگنا آپ اٹھنا پینا خود بسم اللہ ہو میرا پت بسم اللہ پھر صداواں آؤندیاں نہیں تر جاؤں ایک بار ماواں آؤندیاں نہیں سب کہندے نے ماں سنوا تو وقت کدے نہ ہوئے اج جد گل کپنی بائی کھو کے پر روئے کی سچیا سی کی ہویا ہن کسم دوش دیا دس کتوں لباں گے تینوں ماں دس کتوں لباں گے چھڈ کے تر گئی ساتھ سارے کھل بہ کے روئے داپ چھوڑے والا مائے خجواں دے نال توئے کنوں سنائیے دے دیاں خواواں دس جاندی کتے ماں دس کتوں لباں گے مل کے کتوں لباں گے تینوں ماں دس گے میں مائیں سویرا ونڈیا خوشیاں دا اج کھیڑا ونڈیا کھیت بنا اسا سہارا ونڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لے ونڈ لئی ہر تھاں دس کیویں منڈاں گے تیرا پیار دس کیویں منڈاں گے ماں سونی ماں قبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں سب کرے ماں قبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں جنتاں دے وچ محل ہوے تیرا ایہو
دعا منگا